کردائے دردانوں دنیا دکھلار دیاں جی کردائے دردانوں دنیا دکھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں اور شبیر دلوں دے چھریاں سن چل دیاں شبیر دلوں دے چھریاں سن چل دیاں کر زہرہ دے وسدینوں ہتھی جندر جاڑ دیاں کر زہرہ دے وسدینوں ہتھی جندر جاڑ دیاں اور اکبر نو دفن کر کے سید نے کیا مولا اصغر نو دفن کر کے سید نے کیا مولا اصغر جے من تیرے نام تو بار دیاں یہ سو اکبر جے من تیرے نام تو بار دیاں جی کردائے دردانوں دنیا دکھلار دیاں اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا سبحان درود و سلام برکات سید الانبیاء محمود کبریا شافع الجزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب محمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم واجب القدر واجب الاحترام معزز محترم نقیب محفل ملت اسلامیہ کے برادر اور دیگر نطخانہ نشر لسان بانیان محفل معززین علاقہ محمد گرامی قدر حضرات اجدائی بحیزہ پروگرام میں سلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم و ذکر سیدنا امام حسین اس علیہ ثواب سے محفل میں شکر گزارا میرے انتہائی محبت حامل برادر طریقہ محترمی و مکرمی کرامی قدر حضرات محترم بھائی محمد خرم شہزاد صاحب اور دیگر جنہادی معرفت اور وسادت نظمت و خدمت حاضر ہوئے میرے پیر بھائی اور دیگر جتنے بھی احباب تشریف فرما ہو جتنے بھی جس قدر چل کے آئے اللہ کریم ہر قدم دینے کے اندر خیر عطا فرمائے گرامی قدر حضرات وقت دی قلت میں اختصار دینا چونکہ محرم الحرام شریف ماہ مکرمہ شریف لگے آگے اور نوجوانوں ذکر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا تسلسل
اہل سنت و جماعت نے اس قدر برقرار رکھیا اور بلکہ اہل سنت ہی نہیں ہر محبت حسین رکھنے والا امام علی مقام کے ذکر میں اس قدر تسلسل دے رہے ہیں اور امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ کی آپ دی جیت اور یزید دی ہار دا انکارا ہے کہ او جڑے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی ذات نو آپ دے نام نو مٹانا واسطے امام علی مقام دے پورے اہل بیت نو کس قدر اپنی ناپاک کوششاں دے نال تنگ کرن دی کوشش کی گئی اور انہاں نو بڑے بڑے عجیب طریقے دے نال ذبح کیتا گیا اور انہاں دا مشن سی کہ امام علی مقام دا ذکر اور انہاں دی ذات دنیا تو مٹ جاوے لیکن الحمدللہ یہ ذکر قیامت تک جاری رکھ کے اساں انہاں یزید نے جو دساں کہ تہاڈا نام ہی مٹ گیا تہاڈا نشان مٹ گیا حسین دا ذکر اج بھی زندہ ہے میرے امام دا ذکر اج بھی زندہ ہے گرامی قدر حضرات جنت دے وارث نوجوانوں قرآن کریم کی بڑی معروف آیت کریمہ پڑھن کا شرف حاصل کیتا رب تعالیٰ نے ارشاد فرمایا لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ نے ارشاد فرمایا محبوب کریم صلی اللہ علیہ وسلم جڑے صحابہ کرام بڑے نال محبت فرما رہے ہیں اور مالی لحاظ میں تو ہٹ نال تعاون کر دینے تے انہاں نو ارشاد فرما دیو کہ مینوں تو ہٹے مال دی ضرورت کوئی نہیں لا اسألکم علیہ اجرا میں کسی مال سے کسی چیز کا سوال نہیں کرتا کہ تسی مجھے اجر عطا فرماؤ ہاں بس اتنا کہا کہ الا المودۃ فی القربى کہ میری اہل بیت نال میرے قریبیاں دے نال مودت کرے نوجوانوں ایک لفظ ہوتا ہے محبت ایک ہوتی مودت پہلے محبت اور مودت کو سمجھ لو نوجوانوں محبت ایک الگ چیز ہے اور مودت الگ چیز ہے نوجوانوں محبت جس کے انسان کے نال ہو جاوے تے او تو بغیر انسان رہنا چاہے تے رہ سکے محبت میں جدائیاں پہ جاتی ہیں لیکن مودت میں جدائیاں نہیں ہوتی ہیں مودت کے اندر جدائیاں نہیں ہوتی ہیں میں آسان سی مثال دے دے نوجوانوں مچھلی نو ایک پانی دے نال پیار بھی نہیں بلکہ او دے نال پانی دے نال محبت ہی نہیں بلکہ مچھلی نو پانی دے نال محبت بغیر پانی تو جی نہیں سکتے انسان کو اپنے سانساں دے نال پیار ہی نہیں محبت ہی نہیں بلکہ محبت ہے کیونکہ سانس نہ ہون تے انسان جی نہیں سکتا تو اللہ فرماتا ہے میرے نبی دی اہل بیت دے نال محبت نہیں مودت نوجوانوں میں تھوڑا جا آسان جا کے اپنی بات کو سمجھا دے گا ہر نبی نے اعلان نبوت کیتا ہے اللہ کا پیغام اپنی امت کو سنایا گرامی قدر حضرات ہر نبی نے اللہ کا پیغام اپنی امت تک پہنچایا اللہ کے نبی حضرت نوح علیہ السلام تفسیر کشاف دے اندر صاحب تفسیر کشاف نے لکھا کہ جدوں اللہ کے نبی حضرت نوح علیہ السلام نے اعلان نبوت فرمایا آپ دی 1000 سال سے بھی زیادہ عمر ہے 950 سال تک تبلیغ کرتے رہے 950 سال گزر گئے نوجوانوں 950 سال تو بعد جدو آپ نے اپنے امتیاں دی گنتی کیتی تے 46 لاکھ بندیاں دے وچوں صرف 80 بندیاں نے کلمہ پڑھیا ہے 46 لاکھ بندیاں وچوں صرف 80 بندیاں نے کلمہ پڑھیا اللہ دے نبی حضرت نوح علیہ السلام کا دل دل اپنی امت واسطے ہاتھ اٹھا لے تے دعائیں ضرور کیتی کہ یا اللہ جے اگر میرے نہیں تے پھر کسے دے بھی نہیں مینوں انہاں دی ضرورت ہی کوئی نہیں تباہ و برباد کر دے نوجوانوں اللہ نے فرمایا کہ نوح کشتی بنا لو عذاب آوے گا جڑے تہاڈے ہون گے وچ سوار ہو گئے او بچ جان گے تے جڑے پیچھے رہ کے تباہ ہو جان گے اللہ دے نبی حضرت نوح علیہ
والسلام نے کشتی بنا لی تے جڑے 80 لوگ سن او وچ سوار ہو گئے مفسرین فرماتے ہیں 40 مرد سن تے 40 عورتاں اے سوار ہو گئے سیلاب تے طوفان دا عذاب آیا تے ہر کچھ نے سارا کچھ غرق کر دیا نوجوانوں جدوں کافی مہینیاں تو بعد جدوں کشتی زمین ول تھم گئی سیلاب تھم گیا نا اللہ دے نبی نوح علیہ السلام کشتی جو باہر تشریف لے آئے او جڑے لوگ بچ گئے انہاں دے دل چ خیال آیا کہ ساری زمین غرق ہو گئی سارے انسان غرق ہو گئے اور 46 لاکھ دی آبادی ساری تباہ ہو گئی آپس دے اندر مشورہ کرتے ہیں کہ کاش شاید کہ اسی انہاں دے وچوں ہوندے تے اج اسی بھی تباہ ہو جاندے تے اے شکر نہ کری اپنے نبی دا کہ انہیں کلمہ دے کے سانو بچا لیا ہے آج جا کے اپنے نبی دا شکریہ نہ ادا کیتا نوجوانوں انہاں قوم نے تھوڑا تھوڑا مال اکٹھا کیتا اپنے کو تے نوجوانوں لے کے تے نبی اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو گئے آ کے کہنے لگا نبی اللہ تسی سانو کلمہ عطا فرمایا ساڈی اصلاح فرمائی گمراہ سا ہدایت عطا فرمائی تے سونیا جے اسی اسا بھی تواڈے نافرمانا جو ہوندے تے تباہ ہو جاندے لہذا اسی تواڈا شکریہ ادا کرنا آیا تھوڑا جا مال قبول کرے تھوڑا جا مال قبول کرے اس وقت اللہ دے نبی حضرت نوح علیہ السلام اللہ نے وحی ارشاد فرمائی اور اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے اپنی امت نو قرآن دی آیت پڑھ کے سنائی پڑھا ہن آئے جے سبحان اللہ بولو تے تسی لگتا تقریر نہیں سننا ہاتھ چاہ کے بولی جا سبحان اللہ جنہوں یقین ہے نا کہ میں ذکر امام حسین دی مجلس سے بیٹھا ہوں ہاتھ چاہ کے بولے سبحان اللہ میں دعا کرنا یا اللہ جڑا جنہوں چی ہاتھ چاہ کے سبحان اللہ بولے انہیں جنہوں مدینہ پاک دی حاضری نصیب فرما یا اللہ جڑا سبحانہ تو کچھ ہاتھ چاہ کے سبحان اللہ بولے اللہ سولی سرات حسین دے نانے دی زیارت نصیب فرما بھائی عمر 84 سا میرے پیر بھائی نے انہوں نے میں بلایا تھے بعد چکی کہنے کے کہ بھائی بلے میں بلایا تو یہ زبان ہی نہیں بولے ہاں تو لہذا میرا نہ دیوایا جی ہاتھ چکے بولو سبحان اللہ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے فرمایا یا قوم لا اسالکم علیہ مالا ان اجری الا علی الذی فطرنی فرمان لگے میری قوم میں تو اللہ دا حکم سنایا ساڑھے 900 سال تبلیغ کردا رہے ہیں 46 لاکھ بندیاں دے وچ صرف 80 بندیاں نے کلمہ پڑھیا ہے اللہ دے نبی نوح نے فرمایا مینوں تہاڈا مال نہیں چاہیدا میں کوئی مال لین واسطے تانوں کلمہ نہیں پڑھایا میرا اجر تے میرے اللہ دے کول ہے میرا اجر تے میرے اللہ دے کول ہے نوجوانوں اسی طرح جدوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا میرے نبی نے جدوں اعلان نبوت فرمایا صحابہ کلمہ پڑھتے ہیں نوجوانوں دن گزرتے جا رہے ہیں ایک ویلا انج آیا کفار میرے نبی دے ظلم و ستم کرنے لگ گئے میرے نبی دے پابندیاں لگ گئیاں نوجوانوں سارے مکے والے میرے نبی دے دشمن بن گئے میرے نبی دے اللہ نے وحی ارشاد فرمائی نوجوانوں ہجرت دا حکم آیا میرے نبی مکہ چھڈ کر مدینے آ گئے نوجوانوں جب میرے نبی مدینے آئے صحابہ انصار صحابیاں نے دیکھے میرے نبی دا کاروبار بھی کوئی نہیں میرے نبی دا کوئی روزگار ہے صحابہ دے دل خیال آیا میرے نبی دے دونوں روزانہ دی بے سری مہمان ہوندے نے میرے نبی دا تے کاروبار کوئی نہیں ہوے نہ تے اسی اپنے نبی دی تھوڑی جی مدد کر دئی ہے انصار صحابہ نے تھوڑا تھوڑا مال اکٹھا کیتا نبی دی بارگاہ دے اندر آ گئے آگے کہنے لگے کملی والے آئے میں سونیا گمراہ ساتھی سانو کلمہ پڑھا کے ہدایت دیتی ہے کہ سونے آئے مال قبول کرے آج نوجوانوں میرے نبی نے جدو ویٹھے میرے صحابی میں نے اجرت کر دیتے ہیں میرے نبی نے فرمایا صحابہ میں تو انہوں کلمہ اس وجہ تو نہیں پڑھایا کہ تسی میں نے مال
حالت ہو میرے نبی نے فرمایا صحابہ تسا گمرائی دے اندر پہ پھر دے سو میں پکڑ کے دونوں ہدایت دے رستے تے لے کے آیا ہوں میرے نبی نے فرمایا صحابہ تسی غلام سو میں دونوں غلامی دے وچوں نکالے آئے میرے نبی نے فرمایا تسی گمراہ سو میں دونوں ہدایت دا رستہ دکھائے میرے نبی نے فرمایا دونوں تے زندگی گزارن دا طریقہ نہیں سی بتاؤ میں دونوں زندگی گزارن دا طریقہ سمجھ آیا میرے نبی نے فرمایا میں دونوں ماں دی قدر کرنے سکھائی ہے میں دونوں باپ دی قدر سکھائی ہے میں دونوں بیوی دی قدر بھی سکھائی ہے تسی اپنی بیٹیوں زندگی دفن کر دیتے ہیں سو میرے نبی نے فرمایا میں دسیا ہے اے بیٹیاں منحوس نہیں ہوتیاں اے تے اللہ دی رحمت ہوتیاں میرے نبی نے فرمایا صحابہ تسی ہم گمرائی دے رستے دے درسوں میں ہدایت دا رستہ دے دیتا ہے تسی غلام سو دونوں میں کسر و کسرہ دیا بادشاہیاں عطا کی دیاں تسی غلام دی لسٹ جبہ بک دے سو دونوں کعبے دی چھت دے چڑھایا ہے میرے نبی نے فرمایا صحابہ میں دونوں اتنی بڑی نعمت عطا فرمائی ہے تسی جہنم دے کنارے پہنچ گئے سو میں پکڑ کے دونوں جنت بارش بنا دیتا ہے صحابہ میں نے تواڈا مال نہیں چاہیے کہ اگر کچھ میں نے دینا ہی چاہتے ہو الا المودۃ فی القربى میرے نبی نے فرمایا صحابہ میں نے تواڈا مال نہیں چاہیے کہ اگر میں نے کچھ دینا چاہتے ہو بس میری اہل بیت نال محبت کرے میرا نبی نے فرمایا میں مال نہیں لیتا تواڈے کولوں بس اتنا کہنا میری اہل بیت نال محبت کرے انہاں نال محبت کرے انہاں نال پیار کرے نوجوانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حدیث پاک دے اندر آیا کہ ایک مرتبہ امام حسن و حسین دا میرے نبی نے ہاتھ پکڑے ایک ہاتھ دے نال امام حسن دا بازو پکڑیا تے ایک ہاتھ دے نال امام حسین دا بازو پکڑیا نبی کریم صلی اللہ علیہ وسلم لے کے گھر دے وچ صحابہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ کو ارشاد فرمایا صحابہ جیڑا بندہ میرے نال تے میرے اے دو شہزادے ہیں تے انہاں دے والدین دے نال حضرت مولا علی نال سیدہ فاطمہ الزہرا دے نال جیڑا بندہ محبت کرے گا قیامت والے دہاڑے او میرے نال ہوے گا تے قیامت والے دہاڑے ان میں نال بھی نہیں رکھاں گا پر جنت وچ بھی ان میں اپنے نال ہی لے کے جاواں گا جنت وچ بھی ان میں اپنے نال ہی لے کے جاواں گا گرامی قدر حضرات اس وجہ تو عاشق بول کے کہتا ہے اللہ اللہ نبی یا گھرانہ یہ گھرانہ براء البراء ہے اللہ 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 نبی کا گھرانہ یہ گھرانہ براء حسنین ہے فاطمہ ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حق تحقیق ہن بولو سبحان اللہ نوجوانوں اوئی اہل بیت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں تفسیر ابن عباس کے اندر توجہ میرے پر رکھیں
حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں جدو ایک آیت نازل ہوئی نا تے نبی نے فرمایا میرے قریبیاں دے نال میرے قریبیاں دے نال محبت کرے آج مودت کرے آج تے ابن عباس فرماتے ہیں میں ٹریا ٹریا نبی دی بارگاہ دے اندر آ گیا میں ٹریا ٹریا نبی دی بارگاہ دے اندر آیا نوجوان عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ تے جا کے عرض کی کملی والے اے تواڈے کرامت والے کون میرے نبی نے فرمایا ابن عباس اے جڑے میرے کرامت دار نے انہاں وچ ایک دا نام علی ہے ایک دا نام فاطمہ ہے ایک دا نام حسن ہے ایک دا نام حسین تے ہو گئی حدیث ہن تھوڑا لازم بیدم عارفی دے دربار تے ہم ذرا سوکھا جا ترجمہ کرا کے لے کے آئیے کچھ نہیں بول رہے تسے سبحان اللہ ہاتھ چوک کے بولو سبحان اللہ نوجوانوں یقین کرے بڑیاں حدیثاں نے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا بندہ انہاں نال محبت کرے گا وہ میں محمد نال محبت کرے گا وہ انجی ہے جویں اونے میرے نال محبت کیتی جڑی انہاں جڑا میرے نال محبت کرے گا او دا اے مطلب ہے کہ اونے خود خدا نال محبت کیتی جڑا ذکر حلقہ سن کے سبحان اللہ نہ بولے تو پھر انہیں قدم محبت کرنی ہے ہاتھ چوک کے بولیا کرو سبحان اللہ ساڑھی خاطر دین دی خاطر ساڑھے تکر دین پہنچ جاوے تے بازو کٹاوے تے پسی بازو نہیں چھوڑ سکتے بھائی اچھی بولو سبحان اللہ نوجوان اسے واسطے بیٹا مار فکر لفے تو یہی تو پانچ ہے محبوب کائنات بیدم یہی تو پانچ ہے محبوب کائنات نوجوانوں ایسے شیر میں سے حدیث تحت میں پڑھنا بیدم یہی تو پانچ ہے محبوب کائنات خیر النساء حسین حسن پھر مصطفیٰ علی خیر النساء حسین حسن پھر مصطفیٰ علی بیدم یہی تو پانچ ہے محبوب کائنات خیر النساء حسین حسن مصطفیٰ بیدم عربی کہندہ بیدم یہی تو پانچ ہے محبوب کائنات نوجوانوں محبوب کائنات شعر تضمین میں تبدیلی کی تھی کیونکہ سرکار فرمان لگے جڑے انہاں نال محبت کرے گا پوری کائنات میں میرے نبی نے اعلان کیتا انہاں نال محبت کرے گا انہاں نو اپنا محبوب بنا لو تے رب دا محبوب تانوں اپنا محبوب بنا لے گا تے پھر خالق کائنات تانوں سارے نو محبوب بنا لے آؤ نوجوانوں میں تو ہن محبت اہل بیت سنان لگا توجہ ہے سارے سبحان اللہ سبحان اللہ بھول جاندے ہو جلدی ہاتھ چوک کے بولو سبحان اللہ آؤ نوجوانوں انہاں لوکاں دی گلاں کریے جنہاں نے میرے نبی دی آل دا ادب کیتا سبحان اللہ تے اللہ نے انہاں نوں اجر تے اجر کی عطا فرمایا گرامی قدر حضرات بڑی طویل بہت لمبی باتاں میں اختصار دے نال دو چار گلاں سنا کے اس تو بعد اجازت حضرت سیدنا جنید بغدادی رضی اللہ تعالی عنہ نقشبندیاں مجددیاں کے امام حضرت جنید بغدادی بہت بڑے اللہ کے ولی گزرے سیرت نگارہ نے لکھا کہ حضرت جنید بغدادی رضی اللہ تعالیٰ عنہ ولی بنا تو پہلے ایک بادشاہی پہلوان
اتنے جری پہلوان سن کے آپ کے زمانے دے اندر کوئی ایسا بندہ نہیں جڑا آپ کے مقابلہ کر گیا کس بندے کی ضرورت نہیں کہ جنید بغدادی نو آگے ہرا جائے معاملہ کچھ اس طرح کا بڑے ہاں کہ جڑا بندہ ہر کام میں اور ہر دفعہ پاس ہو جاوے نا میں چھوٹی جی مثال دے رہا ہوں شاگرد کوئی بھی سکول ہے پڑھنے والا ہوگا کوئی مدرسے میں پڑھنے والا ہوگا ہر مرتبہ پیپر دے اندر فرسٹ پوزیشن لینا ہوگا نا تو استاد ہوتے تھے ناز کرتے استاد ہوتے تھے ناز کرتے پتر فرما بردار ہوگے نا کہ ماں باپ نے ہر دکھ ویلے جدو بھی ماں پہ انہوں دکھ پہنچ جاوے تے فوراں ماں پہ دے کام آ جاتا ہے ماں پہ دی مشکل حل کر لے تے ماں پہ انہوں تے اس پتر تے ناز ہوتا ہے اس پتر دے ناز ناد پتہ کیویں دا ہوندا ہے سکول والے تے اشتہار چھپوا کے تے لگا دیندے تے او بچے دی تصویر بھی لا دیندے تے نمبر بھی لکھ دیندے کہ اے ساڈے سکول دا فرسٹ ٹاپر بچہ بڑا صحیح ہے بڑا انٹیلیجنٹ پڑھائی دے وچ بہت اچھا استاد فخریہ طور تے اپنے آپ اپنی عزت اپنی ظاہر کرنے واسطے اپنی ذات میں اس شخص کو دے کر دے جنید بغدادی پہلوان بادشاہی جدو ویکھیا نا تے ہر میدان دے اندر جنید بغدادی ہر کسی پہلوان کو پچھاڑ کے رکھا جنید بغدادی اتنے پاورفل او بادشاہ نو خود کیویں دا اپنے آپ تے ناز آیا ہوے گا انہیں اعلان کر دیتا پورے بغداد دے اندر انہیں اعلان کر دیتا ہے کوئی پہلوان آ کے میرے جنید نو ہراوے ہے کوئی پہلوان آوے تو میرے جنید نو ہراوے میں انہوں اتنے لاکھ روپیہ انعام دے تو اس دور دے اندر لاکھ روپیہ بھی بڑا سی نوجوانوں جدو بادشاہ نے اعلان کیتا کہ بغداد دی گلیاں دے وچ بندہ خماتی پہ کرے تے ایک سکا جا نوجوان توجہ ہے سارے آن دی بھائی میں تو ہنو عرض کر لگیاں کہ جڑا بندہ کرے نبی دی آل دا عدد تے رب انہیں عجر کی عطا کر دے بغداد دی گلیاں دے اندر ایک سکا جا نوجوان تو لے آ جاوے تو قدر کرنا چاہوانا کہ بادشاہ وقت آئے آکھا کہ جیڑا بندہ جنید بغدادی نو ہراوے گا انہوں کتنے لکھ دا انعام ملے گا نوجوانوں اس بندے نے کوئی 2-3 دن ہو گئے روٹی بھی نہیں کھادی کوئی 2-3 دن دا بھوکا پتہ نہیں خورے کیڑی مجبوری ہو گئی کہ مانگ بھی نہیں سکتا وہ مانگ بھی نہیں سی سکتا ٹوریا بادشاہ کے دربار دے اندر آیا تے آگے کہنے لگا بادشاہ مسئلہ تو اعلان کیتا کہ جڑا تیرے جنید نو ہراوے گا تے انہوں میں اتنے لکھ دا انعام دے مانگا بادشاہ کہنے لگا ہاں اعلان کیتا لیکن تو کی طرح ہے کہنے لگا میں تیرے جنید نال کشتی کرنے میں تیرے جنید نال کشتی کرن واسطے آیا بادشاہ حسن آکے تے کیا لگا جا کے کمے لگے اتے وڈے پہلوانا میں چھاڑ کے رکھ لیا تے تو پتنی اپنے پیراں پہ نہیں کھلو سکتا تو جنید نال کی لڑائی کرنی تو جنید بغدادی نال کیڑی کشتی کرنی نوجوان نوجوان ستا جا نوجوان وہ کہنے لگا بادشاہ بندیاں دی صحتاں ویکھ کے تے حساب نہیں لائی تے میرے کول ایک ایسا ہنر ہے کہ میں جنید نو ہرا کے جاواں گا میرے کول ایک ایسا ہنر ہے میں جنید نو ہرا کے جاواں گا جدو بادشاہ نے دیکھا کہ اے اپنے دعوے تے پکا کہ میں ہرا کے جاواں گا بادشاہ نے اعلان کر دیا کہ فلاں دہاڑے کشتی ہو گئی لوگ اکٹھے ہو گئے بڑے دن ہو گئے کہ جنید نال کسی پہلوان نے سارے پہلوان ڈر دے ایکڑا پہلوان آ گیا جنید نال کشتی کرنے واسطے نوجوان جدو میدان لگ گیا جدو لوگ نے دیکھے آنا کہ میدان دے اندر ادھر جنید بغدادی نے تے ادھر سکھا جا نوجوان ہے اور دیکھو اپنے پیراں تے نہیں کھلوتا جا رہا نوجوان لوگ ہنس دے تے تاڑیاں مارتے ہیں کہتے ہیں بڑا نادان انسان ہے یہ تو جنید ویکھے یہ پٹک کے زمین تے مارنا ویکھے آج ایدہ تماشا کیویں لگا نوجوانوں لوگ شغل مزاق کرنے واسطے کھڑے ہو گئے لوگ تماشا ویکھن واسطے کھڑے ہو گئے نوجوانوں جدو جنید بغدادی نے جان لڑائی دے نال شروع کیتی جدو جنید بغدادی نے کشتی شروع کیتی
نے اپنی پہلوانی قوت دے نال تھوڑا جہا پکڑ کے انہوں نے کر کے نچوڑیا نوجوانوں جدو تھوڑا جہا دبایا ہویا گئی سکا سی نوجوانوں یہ بول کے کہنے لگا جنید ذرا اپنا کام میرے لباں دے قریب کرے آج نوجوانوں جنید بغدادی کہنے جگہ میں اپنے کانوں دے لباں دے قریب کیتے جنید بغدادی فرماندے اس ویلے اس نے رو کے آکھا جنید میں کوئی پہلوان نہیں میں سید زادہ میں نبی دا اولاد سید زہرا دی اولاد بے جنید میں مانگت نہیں سکتا میں لوگاں دا صدقہ بھی نہیں لے سکتا سارا جگ تے ساڈے صدقے تے پیا پلدا ہے جنید بغدادی فرمان لگے پھر تو کشتی کرن کیوں آیا ہے او کہنے لگا جنید میں سنیا بادشاہ نے 1 لاکھ دا انعام رکھے آئے جنید بغدادی آج میرے کو ہر جاؤ میں مانگت نہیں سکتا اپنی محنت کر کے کماواں گا بے جنید بغدادی کہنے لگے ہیں بے نوجوانہ بے سید زادے آؤ جب میں ہر جاؤں میں نو کی صلہ ملے گا میری تے شہرت مر جائے گی اس نوجوان سید زادے نے جنید نو پکڑیا انہیں جفا مارے کہنے لگا جنید پریشان نہ ہوئی اساں سید زادے اساں سید زہرا دی اولاد بڑے لجپالا اسی کدے کسے دا ادھار اپنے سر تے نہیں رکھیا جنید بغدادی فرمان لگے دس پھر تو مینوں کیڑا اجر دیویں گا او کہنے لگا جنید بغدادی اجے تے میرے کول شہرت کوئی نہیں پر جدو قیامت تھیاڑا آوے گا میں اپنے نانے کولوں تینوں شفاعت دی دستار لے کے دیواں اور اسا سید زادے تے ہوندے بڑے لجپال میرے کریم فرماندے نے سخی دے دروازے تو بنگتا خالی ٹر جاوے نا سخیاں دے بوئے نو لاج لگ جاندی ہے نوجوانوں سید زادہ کہنے لگا کہ اسی او سخیاں جنہ دے بوئے تو اج تک کوئی خالی نہیں ہو گیا جنید بغدادی نے کہنے لگا تو ایک میری ہر جا دنیا تے خورے تنو صلہ نہ دینا لیکن میرا تیرا وعدہ رہا میں نبی دی اولاد قیامت والے دہاڑے انہیں تک جنت وچ نہیں جاواں گا جنہیں تک نانے دی شفاعت نہ تینوں لے کے دیواں جنید بغدادی دا خیال آیا ساری زندگی غفلت وچ گزار دیتی دنیا دے وچ تے جو شہرت کمال جنید جی سید زادہ اج واپس لوٹ گیا نا خالی تو تیری نہ تو دنیا چ عزت رہنی نہ آخرت چ عزت رہنی جنید بغدادی کہنے لگے او سید زادے دی گل میرے ذہن میرے وچ انج بیٹھی جنید بغدادی نے سید زادے نو پکڑ کے اپنے سینے تے بٹھا لیا آپ وہ سامنے لیٹ گئے بادشاہ کہنے لگے نا میں نہیں ماندا کدھرے میرے جنید کو غلطی ہو گئی ہونی صحیح طرح انہیں لڑنے دوبارہ کشتی کی جاوے نوجوان دوسری بار بھی ہوئی تیسری بار بھی ہوئی جنید نے ہر بار سید زادے نے سینے سے بٹھا لیا ہر باری سید زادے نے اپنے سینے سے بٹھایا گرامی قدر حضرت جنید بغدادی رضی اللہ تعالیٰ عنہ پہلوان سید زادہ جت گیا او شہرت او زمین تے پہ ہر چیز ختم او جڑے لوگ جنید بغدادی دے نعرے لان واسطے آئے سن او سارے جنید بغدادی نو لان کر دینا بڑا بڑا پہلوان بڑیا پھردا سی فکے جا نوجوان کو لو ہر کے او پیا جاتا او ویکھو او پیا جاتا جنید بغدادی فرماتے نے مڑ کو انہاں دی وے خدا تے انہاں دی آواز میرے کنا چ پیدا ادھر میں دکھ بھی بہت بڑی میری شہرت ساری ضائع گئی لیکن ادھر سید زادے دے کدے باتیں یاد آ جاتے کدے سید زادے دے باتیں یاد آ جاتے نوجوانوں حضرت جنید بغدادی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے جدوں میں گھر گیا میں ویکھیا کدے لوکاں دیاں گلاں لوکاں دے میڑے میرے کنا چ پے اوندے جنید بغدادی فرماندے کدے سید زادے دے مینوں وعدے یاد اوندے
جنید بغدادی فرماندے نے ساری رات میری ادھر وٹا لیندیاں گزر گئی جنید بغدادی فرماندے نے ساری رات میری سوچدیاں گزر گئی اندر راتی رات ڈل گئی جنید بغدادی فرماندے نے تھوڑی دیر تو بعد میری آنکھ لگ گئی ادھر میری آنکھ لگ گئی میری قسمت جاگ گئی میرے مدینے والا ماہی میرے خواب سے میرے نبی میرے خواب سے نوجوانوں میرے نبی نے جا کے جنید بغدادی نو سینے لگایا میرے نبی نے فرمایا آج میرے پتر دی بڑی عزت رکھی جنید آج میرے پتر نے بڑیاں وفاواں کیتیاں جنید اپنی شہرت نو چھڑ دیتا وے جنید میری حال دے نال محبت کیتی میرے نبی نے فرمایا میرے پتر نے تے آخیا سی میں اپنے نانے کو تینوں قیامت والے دیہڑے شفاعت لے کے دیواں گا پر میں قیامت تے بڑی دور اساں لجپال اسی کدے کسے دا احسان اپنے سر تے نہیں رکھیا جنید بغدادی نو میرے نبی نے فرمایا جنید اج تو بعد اس سید زادے دا احسان اتار چلے آواں میرے نبی نے جنید نو سینے لگایا سینے لگا کے ولایتیاں ساریاں منزلیں طے کرا دیتیاں امامت دی دستار سر تے رکھ دیتی میرے نبی نے فرمایا جا جنید میرے پتر نے تے آخیا سی میں تینوں شفاعت دی دستار لے کے دیواں گا شفاعت میں تیرے صدقے کئیاں نو دینی ہے جا میں تینوں ولایت دی دستار دے چلے آواں مسلمانوں امام حسین کا ذکر سننے والے ذکر اہل بیت سننے والے نبی دی آل دے نال محبت سکھن والے ایمانداری نال سنے دے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اے سارے پیران دے پیر غوث اعظم نے نوجوانوں شجرہ پڑھ کے میں کھلو غوث اعظم سارے پیران دے پیر نے جنید بغدادی غوث اعظم دے پیر اور جلدی یار بھی کھام دے ہو اور سارے پیران دے واو عظمتاں دین والے دے عظمت تو قربان جان انہیں جنید بغدادی نے بھی او پیر بنایا جڑا غوث اعظم دا بھی پیر ہے جوانوں پتہ چل گیا او دین تے آن دیر نہیں لاندے نوجوانوں جڑا ادب کرے نبی دے پتراں دا گرامی قدر حضرات میں کل نہ سنا مت میرا گزارا سیدی اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ اچھی بولو سبحان اللہ اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ او اہل سنت دا چمکلا ہویا ستارہ جنہیں سانو اہل بیت نے محبت کرنے سکھائی نوجوانوں اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ ساری زندگی کتابت چ نکل گئی فتاوی جات چ نکل گئی کدے کمرے چ باہر نہیں اور الحمدللہ تسی آپ دی کتاباں ویکھیا اور جنہاں نے نہیں ویکھیاں اللہ انہاں نوں نصیب کرے اتنی ذہین کتب نوجوانوں شاید کسی نے لکھی ہوں جتنی اعلیٰ حضرت نے لکھی گرامی قدر حضرات فتاوی رضویہ شریف آپ شہرہ افاق کتاب نوجوانوں اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ دے نال بریلوی شریف ناری کو گاؤں دے اندر محفل میلاد مصطفیٰ دا جلسہ اچھی بولی جاؤ سبحان اللہ حالے میں چیک کر رہا ہوں تسی تقریب کے میں دے سوڑنے ایسا کئیاں دے رنگ ہی اڑ گئے نہیں میں تھوڑی جلدی جان چھڑ دے اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ بریلوی شریف کے نالے محلہ دے اندر کی ہو رہا ہے محفل میلاد مصطفیٰ تے بیان کہندا ہے اعلیٰ حضرت محدث بریلوی اعلیٰ حضرت بریلوی رحمت اللہ علیہ آج کوئی خطیب آوے نہ تے آج کوئی عالم آوے بہت بڑا جھری عالم ہو
تے اسی او جدو شہر چ داخل ہوندا تے اسی جا کے موٹر وے تو بڑا استقبال کریدا تے جا کے انہاں نال لے کے آئیدا بڑے بڑے استقبال میں علماء دے نوجوانوں لیکن وہ محدث بریلوی دا جو عالم سی او دا کوئی استقبال انوکھا سبحان اللہ اور مریدین آگے سارے محبین آگے انہاں نے عرض کی تھی حضور لجپال محفل ملا دے تے حضور تو اڈا خطاب دے تے تسی تشریف لے کے آؤ اعلیٰ حضرت کو ٹائم مل گیا نوجوانوں جدو محفل ہو گئی ادھر محفل پہ ہوئی تے ادھر اعلیٰ حضرت کو لینے واسطے آ گیا اور اعلیٰ حضرت کدے گھروں نہیں نکلے تے آپ واسطے پرانے دور دے اندر ساڈے بزرگ حضرات پالکی لے کے جاندے رہے اور بعض پرانے دور سے چلے جائیے تے اسی پنڈاں دے ہاتھاں دے اندر شاید کہ اج بھی ہوگا کہ دلہن نو ڈولی دے اندر سوار کیتا جاتا ہے اور او دے ویر اٹھاندے نے او دی اپنی بہن دی ڈولی اور لے کے ایک مخصوص مقام تک جاندے ہیں پھر او دے تو بعد سواری تے وچ انہاں نو بٹھایا جاتا ہے نوجوانوں اعلیٰ حضرت واسطے او ڈولی لے آئی گئی پالکی جدو لے کے آئے نوجوانوں اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ او دے وچ تشریف فرما ہن جدو اعلیٰ حضرت او دے وچ بیٹھے چار مزدور سن چکن والے تے مزدوری تو بندے آئے اچھو تسی چپ کر جو میں تو نہ چپ ایتھے بٹھا دینا تے میں اوتھے بیٹھ جانا اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ جدو بیٹھے نا تے چار مزدور سن تے چار مزدور بلائے ہوئے سن تے جدو لے کے اعلیٰ حضرت دی ڈولی جا رہے اچانک اعلیٰ حضرت فرمان لگے رک جاؤ ڈولی نیچے اتاری جاؤ ڈولی نیچے اتاری جاؤ نوجوانوں جدو ڈولی نیچے اتاری گئی تو سارے حیران ہو گئے لگتا کوئی ساڈے کولوں غلطی ہو گئی جن دی وجہ تو محدث بریلوی رحمت اللہ علیہ ساڈے کول ناراض ہو گئے پر نوجوانوں جدو وجہ ویکھی تے لوکاں دی لوکاں نکل گئی اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ فرمان لگے تھے ڈولی اتار دے لوکاں نے عرض کی تھی لج پالا وجہ کیا تو غلطی ہو گئی اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ مزدوراں سامنے کھڑا کر لیا اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ فرمان لگے مینوں تواڈے تو سید زادے دی خوشبو پئی ہوندی ہے مینوں تواڈے تو اپنے نبی دی خوشبو پئی ہوندی ہے کیا تواڈے تو کوئی سید زادہ اعلیٰ حضرت نے جدو اتنا آکھیا نا نوجوانوں اور تین بندے تو چپ کر کے کھڑے رہتے ایک بزرگ بابا کھڑا ایک بابا کھڑا او دی نگاہ جھک گئی تے اکھاں چ اتھرو آ گئے اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ فرمان لگے بابا دس کدھر تو سید زادہ تو میرا نبی دی اولاد نہیں منو تیرا جو نبی دی خوشبو پئی ہوندی او سبب نے بات جوڑ لگے لج پالا مزدوراں کولوں مزدوریاں پوچھدیاں نہ ذاتاں نہیں پوچھدیاں اعلیٰ حضرت فاضل بریلوی فرمان لگے میری ساری زندگی عشق رسول تے لگ گئی ہے مینوں پتہ تو سید زادہ او دیاں چیخاں نکل گئیاں کہن لگا لج پالا تنوری دسوں میں سید زادہ نبی دی اولاد اج تین دیہڑے ہو گئے میرے گھر والے نے کچھ کھایا کچھ نہیں سنیا میں اڈے تے آیا مزدوراں دے اڈے تے جدو آیا انہاں نے آکھیا ڈولی ہلنی سانو چار مزدور چاہیے نوجوانوں میں مزدوراں دے اندر آ گیا بابا بار بار کئی جا رہے ہیں لج پالا انہاں مزدوراں کو مزدوریاں پوچھدیاں نے ذاتاں نہیں پوچھدیاں اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ ادھر لکھاں دا اجتماع نوجوانوں اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ او وقت
محدث او بریلی دا محدث جند تو بڑا کو محدث کوئی نہیں اپنے دور دا ساریاں تو بڑا یاری نہیں اعلی حضرت سنے بازار دے اندر سیدزادے دے قدم پھڑ گئے اعلی حضرت روئی جا رہے اعلی حضرت نے ہاتھ جوڑ لے لگے سیدزادے مینوں یاد معافی دے دے قیامت دھیاڑا آنا ہے میرے نبی نے میں پوچھ لینا ہے کہ احمد رضا بڑا میرا عاشق بنیا پھر داس ہے پھر بھی میرے نہ میری اولاد دا ادب نہیں کیتا میری اولاد دے گھریاں تے سوار ہو کے جان والے تے شرم نہیں آئی اعلی حضرت فرما دے نے سید زادے مینوں یہ تھی معافی دے دے قیامت والے دھیاڑے میرے کول جواب نہیں دیتا قیامت میں جواب نہیں دیتا کہ میرے نبی نے پوچھ لے احمد رضا میرا بڑا عاشق بڑھیا پھر بڑی نعتاں لکھی بڑا عشق رسول پھرائے پر میری اولاد تے ادب بھی نہیں کیتا میرے اولاد کنیاں تے چڑھ کے جان والے تانوں شرم نہیں اعلی حضرت فرماندے نے نا نا ایتھے ہی معافی دے سبحان اللہ ایتھے ہی معافی دے نوجوانوں میں کیڑا رنگ پیش کرا بریلی دا او دا ہی بازار ہے نوجوانوں لکھاں دا مجمع اعلی حضرت فرمان لگے ہن معافی انج نہیں میں لینی جنہ سفر مینوں چاہ کے ٹریا نا ہن بریلی دے اندر میں تینوں چاہ کے لے کے جاواں گا ہن تینوں میں چک کے لے کے جاواں گا اعلی حضرت فاضل بریلوی رحمۃ اللہ علیہ سیدزادے نو ڈولی دے اندر بٹھایا اپنے کنیاں تے ڈولی اٹھا کے نبی دیا دا ادب کر کے سانوں دسیا تے نالے اعلی حضرت لے کے جا رہے نالے پڑھدے جا رہے نسل پاک میں ہے بچہ نور کا تیری نسل جنو یقین ہے نا کہ میرا نبی دی نسل پاک دا بچہ نور کا ہاتھ کرو بلند آج بس امام علی مقام نہیں ساری اہل بیت و قیامت تک آن والی اہل بیت و سلام عرض کرنا اور اسی کہنا مستاق نہیں ابیت مردیں تیری نسل پاک میں ہے بچہ تسی نور کا این جھوم کے کہنا تے ہاتھ جو کہ میرے نال پڑھو تیری نسل پاک میں ہے بچہ نور کا بھائی تیری نسل پاک میں ہے بچہ نور کا اساں تو سونے کہنے تیری نسل پاک میں ہے بچہ اگر ہم یہ قدر حضرات جڑا ادب کرے نبی دے پترا دا جڑا ادب کرے نبی دے پترا دا اللہ انہاں مقام تے مرتبے بڑے عطا کرے نوجوانوں لاہور دے اندر ایک بہت بڑے نام انہاں دا مولوی کلندر لاہوری بہت بڑے استاد نے استاد العلماء استاد الحفاظ نوجوانوں ہزارہ دی تعداد وچ انہاں کول بچے پڑھدے لیکن استاد بھی ولی بھی پائے دے چھوٹی دے ولی خالی ولی بھی نہیں پھر اللہ نے اعزاز بخشا ہے کہ ہر رات خواب وچ میرے نبی دا دیدار ہوتا ہے جڑا اچھی بولا یا اللہ اونا ہی ہو جائے ہر رات میرے نبی دا خواب وچ دیدار ہر رات بلا نوجوانوں باز ہوندے
نوجوانوں مولوی کلندر لاہوری رحمت اللہ علیہ ایک باری بچیاں نوں پڑھاندے نے تے بچیاں نوں پڑھاندے نے ایک بچے نوں سبق نہیں آیا تے آپ نے انہوں تھپڑ مار دیتا لیکن آپ نے نہیں سی پتا کہ بچہ سید ہے سبحان اللہ اچھی بولو گے سبحان اللہ ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھاکے گئے سبحان اللہ میں کہا جڑے جڑے تھاکے گئے ہون ہاتھ جو کہ بولو میں کچھ نہیں کہتا بھائی سبحان اللہ اچھی بولو سبحان اللہ تسی تھوڑے ہو جاندے ہو سوست پھر مولوی دا کام ہوندہ جگانا وہ بچے نو تھپڑ ماریا تو بچہ کون سی وہ سید ذات نوجوانوں آج مولوی کلندر لاہوری جدو سلطان میرے نبی خواب بچ کوئی نہیں آئے میرے نبی خواب بچ نہیں آئے ساری رات کروٹاں لے درود پڑھ دیں گزر گئی میرے نبی خواب بچ نہیں آئے اگلی رات آئی نوجوانوں ساری رات درود پڑھ دے رہے جدو اکھ کھلتی ہے درود پڑھ دے نہیں اکھ بند ہوندی میرے نبی خواب بچ نہیں آئے تیسری رات آئی نوجوانوں پھر بھی میرے نبی خواب بچ نہیں آئے دن گزر دے جا رہے مولوی کلندر لاہوری جڑیاں نسان وہ بھی پھلڑ تے آ گئی تے دل پھٹن تے آ گیا یقین کرے اج جن کدے ماہی دیکھیا نہ ہو ایک جھلک دیکھ تو اودی ساری زندگی مشکل ہو جاتی بغیر محبوب دے تے سوچو او دا کی حال ہویا ہوے گا جڑا روز ویکھدا ہوے گا او جڑا روز مولوی کلندر لاہوری رحمت اللہ علیہ روز روٹی کھا کر دے روز کہتے ہیں کملی والے اکڑی غلطی ہو گئی وہ سونے ہونا آجا روز معافیاں تے توبہ استغفار تے درود دیا تسبیحاں پڑھ دے ساری رات روندے گزر جاندی نہ لے کہندے نے حدوں پہنچ جدائی یا رسول اللہ نعرہ حیدری نعرہ غوثیہ یا غوثیہ کہندہ ہے حدوں بہت جدائی گزری یار نہیں مکھ دکھایا روندے نے کہندے نے مولا میرا یار بھی لڑدا جے میلا کیوں نہیں روندے نے نوجوانوں اس آواز سے عاشق بول کے کہندے محبوب